السلام علیکم دادا ابو جی۔ وعلیکم السلام۔ ماں صدقے، او میں واری جاواں، میرا پتر آیا۔ پت، کی حال ہے تیرا؟ ٹھیک دادا جی۔ دادا جی۔ تیرا پیو کتھے ہوندا ہے؟ لبھیاں مدتاں ہی ہو گئیاں نیں۔ کتھے رہندا ہے؟ آ کے ملدا وی نہیں کدی پت۔ دادا جی، کلے کلے کھیراں گھوٹی جاندے ہو؟ پت، میں کھیر کلے نہیں گھوٹنی آ پت۔ پیو تیرا لفٹ ہی کوئی نہیں کراندا، لبھدا ہی نہیں، پتہ نہیں کتھے رہندا۔ ہائے، ہائے، ہائے۔ او تینوں پتہ ہے، ہائے، ایتھے میرے لاگے ہو۔ ہائے میریا بچیا، او میریا پترا، تیری دادی کرماں آلی جیندی ہوندی رہی ہے۔ ہائے، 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 کیا باتاں سی اس بی بی دیاں۔ ہائے، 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 اوہدی یاد نہیں بھلائی جاندی۔ ہائے، ہائے، ہائے۔ او پت، اوہنے، او کرماں آلی نوں روہ دی کھیر بڑی پسند سی پت، بڑی پسند سی۔ تے نال نال پکائی جاندی سی، تے جدوں پک جاندی تے گرم گرم لاہ کے کولی چ پا کے انگلاں دے نال ہی کھائی جاندی سی، کھائی جاندی سی۔ ہائے، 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 کرماں آلیے کتھے ٹر گئی۔ ہائے ہائے، اوہنے ادھروں پھڑنا پتیلے نوں، ہائے ہائے پت، بڑا تتا پتیلا ہی اوئے۔ اوہنے ادھروں پھڑنا، ہائے، ادھروں پھڑنا تے ادھروں پھڑنا تے میں گھوٹی جانا پت، تے نال اوہنوں انج کر کے تے ویکھی جانا، ویکھی جانا۔ فیر اوہنے کہنا، ہائے او خیر دینہ، او خیر دینہ، نال کوئی گاؤن ہی سنا دے۔ تے فیر ہائے، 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 پت، فیر میں گانا اوہنوں سنانا۔ ہائے، ایہناں اکھیاں چ پاواں کیویں کجرا وے، ہائے، اکھیاں چ توں وسدا۔ ہائے۔ پت، فیر اوہنے ہس ہس کے، ہس ہس کے پٹھی ہو جانا۔ تے میری گل سن اوئے میریا بچیا، اودوں تیرا پیو نکا جیہا ہوندا رہیا، تیرے نالوں، توں تے وڈا ہو گیا، اوہ تیرے نالوں وی کتے نکا ہوندا رہیا، ہیں؟ تے تیری ماں نے، کرماں آلی نے، دادی تیری نے، ہیں؟ دادی تیری نے، ماں تیری نوں وی اللہ خوش رکھے، پت میرا لے گئی نال ہی اپنے اوہ، ہیں؟ تے دادی تیری نے پت اوہنوں چلونگی چ پانا، ہیں؟ تے ہائے ہائے ہائے، اللہ جنتاں چ گھر دوے بھا شریف نوں۔ بھا شریف نے کی کرنا پئی ولنا جونا تے، ہائے ہائے، اوہنے روہ دی بالٹی بھر کے بھیجنی تے نال، ہائے ہائے، اوہنے بالٹی روہ دی بھیجنی، دادی تیری نے گرم گرم، ہائے ہائے ہائے، گرم گرم روہ آنی۔ فیر اوہنے چول کڈھنے اوتھوں گھڑولے دے وچوں، ہائے، کوٹھیاں چ چول پائے دے ہونے، اوہنے چول کڈھنے پت، تے فیر چلھا بالنا، چول بھیونے، لکڑاں بالنیاں، تھلے گوہے لانے، تے فیر وڈا پتیلا اتے رکھنا پت، تے فیر اساں دوہاں جیاں بہہ کے تے پکانیاں کھیراں۔ ہائے ہائے، 6 گھنٹے پورے لگدے رہے نیں، 6 گھنٹے کھیر پکان دے وچ، ہیں۔ تے صبح اٹھ کے فیر آنڈ گوانڈ گلی دے وچ ست ست گھراں تک تیری دادی بشتن کرماں آلی کھیر دا پیالہ بھیجدی رہی ہے ساریاں دے گھراں چ، اتے ملائی آلا دہی پا کے۔ اج کیہڑی ہے جیہڑی پکا کے بھیجدی ہے؟ ساگ ہی پکا کے فریج چ رکھ لیندیاں، ہفتہ ہفتہ کھائی جاندیاں، کھائی جاندیاں۔ مجال ہے جے کسے گوانڈھی نوں دیندیاں ہون تے۔ تے پت، اوئے اگے کر کے ایہدے وچ وی کیمرہ مار ہاں، دیکھن آلیاں دے منہ چ پانی تے آئے پئی چاچا خیر دین کی بناؤن ڈیا دا۔ ہائے ہائے۔ ایہہ میری گل سنو بچیو، کلا میں گھوٹی جان ڈیا تاں میرے کلاپے دا ساتھی بننا اے۔ جے کھیر کھانی اے تے فیر مینوں پہلے پہلے دس دیو، فیر اسیں اکٹھے بہہ کے کھیراں بناواں گے تے نال میں تہانوں تہاڈی چاچی، تہاڈی دادی دیاں گلاں سناواں گا، نال اوہ جیہڑے میتھوں گانے سندی رہی اے۔ ہائے، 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 چیتا آ گیا، فیر شرماں وی آندیاں پت۔ ہائے، اوہنے کہنا، سنا ہاں گانا، میں کہنا فیر اوہ سرہندے والا میں سنانا، چل وے کہ شوقن میلے دی، چل وے پیر دھو کے جھانجھراں پاندی، میلدی آندی تے شوقن میلے دی۔ اچھا بچیو، رب راکھا، کھیر تیار ہو گئی اے تے فیر سہی، ہن میں ذرا ٹھنڈی کر کے چکھ لواں۔ اللہ دے حوالے۔